پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ فرانسس ہیوگن سن بھارت وچ نفرت پھیلانے سے متعلق تقاریر کو نظر انداز کرنے دے اتنے فیس بک کو سخت تنقید کا نشانہ بنایا ہے۔ امریکی ویسل بلوور فرانس ہیوگن سن انکشاف کیتا ہے کہ فیس بک سن بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت کی طرف سے نفرت انگیز مسلم مخالف مواد کو بغیر چیک کیتے سائٹ تے اتنے رہنے کی اجازت دیتی ہے۔ فرانسس ہیوگن سن مزید آخیا کہ RSS تھی منسلک فیس بک اکاؤنٹس بھارت وچ نفرت انگیز تقریر اور مسلم مخالف بیانی کو فروغ دین دیں۔ فیس بک تے اتنے RSS دے صارفین دی طرف تھی مسلمانوں دے واسطے سور اور کتے دی موازنہ کرنے والی کافی ساری پوسٹاں موجود ہیں، اور فیس بک انتظامیہ ان ساری غیر انسانی پوسٹاں کو جان بوجھ کے نظر انداز کر رہی ہیں۔ فیس بک کے علاوہ دوئی سماجی رابطے دی ایپس جن وچ واٹس ایپ اور ٹویٹر بھی شامل ہیں، بھارت وچ اقلیتاں دے خلاف نفرت پھیلاؤن وچ شامل ہیں اور مسلمان دلتاں اور عیسائیاں دے خلاف سخت تشدد کو فروغ دیتا جا رہا ہے۔ بھارت وچ فیس بک دی ٹیم دے کئی اعلیٰ عہدیداران بی جے پی رہنماواں دے قریبی ساتھیاں وچوں ہیں۔ بھارت وچ فیس بک سن فرقہ واریت، نفرت تے اتے مبنی بیانات اور غلط معلومات خصوصاً مسلم مخالف مواد کو اپنی سائٹس تے ہٹانے دے بجائے اسی طرح چھوڑ رکھا ہوا ہے۔ امریکی روزنامہ وال سٹریٹ جرنل دا اس بارے وچ آخنا ہے کہ فیس بک سن بی جے پی دے رد عمل تھی بچنے دے واسطے نفرت انگیز مواد دے اتے اپنی پالیسیاں منتخب طور دے اتے نافذ کر رکھیاں ہیں، جبکہ بھارتی وزیر اعظم نریندر مودی اور فیس بک کے مالک مارک زکربرگ قریبی تعلقات کے واسطے سیانے جاندے ہیں۔ بھارت وچ مسلماناں اور دوئے پسماندہ لوکاں دے خلاف نفرت انگیز بیانیاں ہون عالمی سطح دے اتے پھیل رہا ہے، جس دے بارے وچ سنجیدہ اقدامات کی اشد ضرورت ہے۔ عالمی برادری کو فیس بک کے منفی کردار دا نوٹس کرنا چاہیے۔